کشمیری پنڈت فیملی دی سی، جنہاں دا ناں سی بشمبر داس اینڈ سنز۔ ایہہ لکھیا اتے فرنیچر ہاؤس، بشمبر داس اینڈ سنز۔ اچھا، سانوں پتہ چلیا کہ 1947 توں بعد ایہہ فیملی انڈیا جا کے تے ایسے ناں they business start کیتا سی۔ ایہہ انڈیا والی شاپ دی تہانوں تصویر دکھائی جا رہی اے، بشمبر داس اینڈ سنز۔ تے ایہہ اوتھے میٹرس اور فرنیچر نال ریلیٹڈ چیزاں ہی جیہڑیاں نیں اوہ سیل کردے نیں تے ایہہ اوہناں the address اے دلی والا۔ ہن تہانوں لے کے چلنے آں وڈے اوس کمرے دے وچ، جیہڑا بہت ہی اپنے دور دا ایہناں دا شیش محل کمرہ ہوندا سی۔ ایہہ دیکھنا تسی، ایہہ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ نظارے تسی چیک کرو۔ ایہہ جناب بشمبر داس بلڈنگ توں سیالکوٹ دا گھنٹہ گھر گیا۔ ایہہ سیالکوٹ کینٹ the area, ٹھیک اے جی۔ تے ایہہ جناب تہانوں کلوز کر کے میں دکھا رہیا، تسی ویڈیو نال جڑے رہنا کیونکہ ہلے میں ایس بلڈنگ دے اندر جانا اے اور پہلی دفعہ تسی ایہہ بلڈنگ اندروں دیکھو گے۔ ایہہ فرنیچر، FURNATURE HOUSE، furniture house. ایہہ تہانوں چھت دے اتوں ایہہ سارے مناظر پہلی دفعہ تہانوں دکھائے نیں۔ ویڈیو وی نال ویکھو، نال نال چینل نوں وی سبسکرائب کرو جنہاں ہلے تک چینل نوں نئیں سبسکرائب کیتا۔ جی السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ، اک نویں ویڈیو، نویں کہانی دے نال تہاڈی خدمت چ سیالکوٹ شہر توں حاضر ہاں۔ ایس ویلے میں کھڑا واں سیالکوٹ کینٹ گھنٹہ گھر چوک، اور ایتھے بہت ہی قدیمی اور تاریخی اک بلڈنگ ہیگی اے۔ اوہ بلڈنگ دے اتے اج وی اوس ہندو فیملی the ناں لکھیا اے۔ ایہہ بیسکلی بشمبر داس اینڈ سنز فرنیچر ہاؤس اے۔ ایس بلڈنگ دے تہانوں باہروں وی منظر دکھالنے آں اور ایہہ کتھے واقع ایہہ وی دکھالنے آں اور ایہدے اندر جا کے تہانوں کمرے وکھالنے آں جیہڑے کہ اوس دور دے اج وی بڑی اچھی حالت چ اور اصلی حالت چ موجود نیں۔ سیالکوٹ شہر دے وچ بشمبر داس اینڈ سنز فرنیچر ہاؤس۔ اچھا دوستو، ایہہ ہیگا اے سیالکوٹ دا گھنٹہ گھر، تاریخی گھنٹہ گھر جیہڑا کہ انگریز دور دا بنایا ہویا اے۔ ایہدے بالکل تسی شمال والی سائیڈ تے دیکھو گے تے تہانوں اک بہت ہی قدیمی دکان عمارت نظر آئے گی، جیہڑی کہ اک کشمیری پنڈت فیملی دی سی، جنہاں دا ناں سی بشمبر داس اینڈ سنز۔ ایہہ لکھیا اتے فرنیچر ہاؤس۔ ایہہ اٹاں دے نال، یعنی کہ وچ جنگلے جیہڑے بنائے گئے نیں، اوہ اٹاں ایس قسم دیاں اوس دور چ بنائیاں سن۔ ایہہ اوریجنل حالت چ عمارت اج وی موجود اے، جیہدے وچ ہن مختلف قسم دا کاروبار ہو رہیا اے۔ فوڈ شاپس بن چکیاں نیں، فاسٹ فوڈ، بسم اللہ جنرل سٹور بن چکیا اے۔ ایہہ سیالکوٹ کینٹ the area, ٹھیک اے جی۔ تے ایہہ جناب تہانوں کلوز کر کے میں دکھا رہیا، تسی ویڈیو نال جڑے رہنا کیونکہ ہلے میں ایس بلڈنگ دے اندر جانا اے اور پہلی دفعہ تسی ایہہ بلڈنگ اندروں دیکھو گے، جیہڑی کہ 1947 توں پہلے کشمیری پنڈت ہندو خاندان دا تعلق رکھدی سی اور ایہہ اوہدے میں تہانوں مناظر دکھا رہیا واں۔ ایہہ دیکھو، اتے اج وی لکھیا اے اوہ اینڈ سنز، بشمبر داس اینڈ سنز۔ اچھا، سانوں پتہ چلیا کہ 1947 توں بعد ایہہ فیملی انڈیا جا کے تے ایسے ناں they business start کیتا سی۔ ایہہ انڈیا والی شاپ دی تہانوں تصویر دکھائی جا رہی اے، بشمبر داس اینڈ سنز۔ تے ایہہ اوتھے میٹرس اور فرنیچر نال ریلیٹڈ چیزاں ہی جیہڑیاں نیں اوہ سیل کردے نیں تے ایہہ اوہناں the address اے دلی والا۔ ایہہ لوکیشن ہیگی اے نئی دلی، ایہناں دی جیہڑی شاپ ہیگی اے۔ تے ایہہ جناب سیالکوٹ والی شاپ، جیہدے تھلے بسم اللہ گارمنٹس، اور ایہہ اوہ برآمدے جیہڑے تے بہت ہی خوبصورت لکڑی دا کم ہویا اے۔ ایہہ لکڑی نال بنے نیں اور دیکھو تسی ایہناں دی خوبصورتی اور سادگی کہ ایہہ جناب 100 سال توں زیادہ ایس بلڈنگ دی عمر ہو چکی اے۔ ہلے میں اتے جا کے تہانوں دکھانا اے۔ ایہہ گھنٹہ گھر تے جدوں تسی آندے ہو نا تے ایہہ ایتھوں مختلف سڑکاں نکلدیاں نیں، کنٹونمنٹ the area جیہڑا، ٹھیک اے نا، تے ایہہ ایتھوں سیڑھیاں، چھوٹی جیہی گلی اوتھوں چڑھدیاں نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ اوریجنل سیڑھیاں پرانیاں، جتھے کدی ایس فیملی دے جیہڑے نیں اوہ افراد آندے ہون گے، اپنا کاروبار کردے ہون گے، رہائش وی ہوئے گی، کیونکہ اوتھے بڑے خوبصورت کمرے نیں۔ ایہہ دیکھو تسی، بلے بلے بلے، واہ جی واہ! ایہہ پہلی دفعہ تہانوں عمارت دکھائی جا رہی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات اے! لو جی، ایہہ سرخ اٹاں نال بنی عمارت۔ ایہہ دیکھو تسی بالکونیاں، اور ہلے میں چھت تے وی جاواں گا۔ پہلے تہانوں ایہہ میں ایہدا فرسٹ فلور دکھا دیاں۔ ایہہ دیکھو تسی، ایہہ کمرے، ہر کمرہ تہانوں دکھاواں گا تاکہ تہانوں پتہ چلے کہ بشمبر داس the family جیہڑی اوہ کیہڑے گھر چ رہندی سی۔ ایہہ اوہناں the business point سی یا اتے رہائش سی۔ ایہہ دیکھو تسی، ایہہ اوہ جناب اوریجنل کمرے، دیاری لکڑ استعمال ہوئی اے تے اچیاں اچیاں چھتاں لکڑ دیاں تے بالے پئے نیں۔ ایہہ اک دروازہ اے، ایہہ پتہ نئیں کدھر نوں کھلدا اے۔ کھول کے ویہنے آں نا بھلا۔ یہ پتہ نہیں کس طرح کھلتا ہے۔ اچھا، یہ ٹائٹ ہے، نہیں کھل رہا، کوئی ضرورت نہیں کھولنے کی۔ اچھا، یہ جناب گھر جو ہے نا، یہ سیالکوٹ کینٹ کا مین جو سب سے قیمتی اور پرانا ایریا ہے گھنٹہ گھر، وہاں پہ بنا ہوا ہے۔ اندازہ کر سکتے ہیں آپ کہ یہ اس وقت کتنی امیر ترین فیملی کا گھر ہوگا، کشمیری پنڈت فیملی۔ ہاں جی، ایہہ دیکھو جناب، ایہہ اتے تسی نا دروازے دے اتے لکڑی دا کم دیکھو۔ اتے خیر ایہناں نے وائٹ کلر پھیر دتا ہے، لیکن ایہہ لکڑی دا کم ہے۔ ہن تہانوں لے کے چلنے آں وڈے اوس کمرے دے وچ، جیہڑا بہت ہی اپنے دور دا ایہناں دا شیش محل کمرہ ہوندا سی۔ ایہہ دیکھنا تسی، ایہہ اوئے ہوئے ہوئے ہوئے، کی حال ہو گیا ہے جی۔ ایہہ جدوں دیکھے گی بھشم داس ہوراں the family, تے یقیناً اوہناں دے دل دے تار جیہڑے نیں اوہ وجنا شروع ہو جان گے۔ چھتاں، اوریجنل چھتاں جناب۔ ہن تسی دیکھو، کتھے گئے بنان والے مستری تے کتھے گئے جنہاں نے پیسے دے کے تے ایہہ قیمتی ترین جگہ دے وچ ایہہ شوروم بنایا سی تے ایہہ رہائش گاہ۔ ایہہ جناب عیش دان مینوں یعنی کہ آتش دان نظر آیا ایہہ۔ اچھا، ایہہ چلھا تھلے بنیا، ایہہ چلھا جناب، ایہہ وی اوریجنل ہے، ٹھیک ہے نا؟ ایہہ چلھا اوریجنل تے کھڑکیاں دروازے، چار ایس سائیڈ تے کھڑکیاں دروازے، اٹھ ایس سائیڈ تے اور تن ایدھر تے تن ہی ایدھر۔ ویکھو تسی کہ سامنے فرنٹ ایہدے تے جیہڑا نا اوہ ہیگا اے اک ہور کمرہ۔ ایتھے میرا خیال ہے جیہڑے سٹاف ہیگا ایہہ رہندے نیں۔ ایہہ دیکھو تسی، سامان پیا وچ، شو کیس، ڈریسنگ ٹیبلز اور پتہ نہیں کی کی کچھ، الماریاں۔ لیکن اوہ پچھے تسی دیکھو، جیہڑیاں چیزاں اوریجنل نیں، اوہناں دی اک اپنی ہی، بھاویں ٹٹ پھٹ دا شکار، اک اپنی ہی کشش ہے، اپنی ہی اوہناں the attraction ہے، کیونکہ ایہو جیہا کم ہن کوئی کر نہیں سکدا۔ ایہہ دیکھو نا، زبردست قسم دا جناب تہانوں دکھا رہے آں۔ ہلے ایہدے تہانوں میں اتوں نظارہ دکھانا چھت تے جا کے، بہت خوبصورت گھنٹہ گھر دا منظر۔ پہلاں تہانوں کلیاں دروازے میں دکھا لیا، کیونکہ میں جدوں ویڈیو بنانا اک سائیڈ توں شروع کرنا، گراؤنڈ فلور، فرسٹ فلور تے جنے وی فلور ہون، فیر اس توں بعد اتے نوں جائی جاؤ۔ ایہہ دیکھو ہن سارا ایہناں دا سکریپ ایتھے پیا اے، جیہڑا کہ کدی سیالکوٹ the top the furniture دا شوروم ہوندا سی۔ ایتھوں جناب گورے وی پرچیز کردے ہوندے سن، کیونکہ ایہہ آرمی سی ایتھے انگریزاں دی، تے گورے افسر وی ایتھوں خریددے سن۔ ہن چلنے اتے، ایہہ دیکھو، ایہہ پتہ نہیں کی ہے۔ اچھا، ایہہ جناب سیڑھیاں تے ٹائم آ گیا چھت تے جان دا۔ ایہہ دیکھو جی، اتوں جا کے تہانوں نظارے دکھالنے آں ذرا۔ بھشمبر داس اینڈ سنز۔ ایہہ دیکھو جی، ایہہ اسی آ گئے اتے۔ ایہہ ویکھو، سپیلنگ وچ لکھے دیا اے، بھشمبر داس اینڈ سنز فرنیچر ہاؤس ہے اوہناں دا۔ ایہہ وی تہانوں میں کلوز کر کے دکھالنا۔ پہلے ذرا تہانوں میں ایتھوں دی ماحول دکھا لاں کہ اتوں جیہڑا ہے سیالکوٹ شہر کینٹ دا گھنٹہ گھر کیسا نظر آندا ہے۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ، واہ جی واہ۔ ایہہ اک بلڈنگ مینوں نظر آئی ہے گھنٹہ گھر دے دوسری سائیڈ تے وی، ایہہ وی پرانی ہے۔ اچھا، ایہدے کول تسی دیکھو، ایہہ میں تہانوں زوم کر کے بلڈنگ دکھائی ہے، اوہ وی کسے دن دکھاواں گا، لیکن ایہہ آ گیا گھنٹہ گھر چوک، سیالکوٹ کینٹ۔ واہ جی واہ، بنا گیا انگریز ایہہ گھنٹہ گھر، ہاں جی، تے اج وی موجود ہے۔ ایہہ نظارے تسی چیک کرو۔ ایہہ جناب بھشمبر داس بلڈنگ توں سیالکوٹ دا گھنٹہ گھر، بہت ہی عالیشان۔ ایہہ سپیلنگ جیہڑے نا، ایہہ چاروں طرف لکھے نیں، اوہ وی تہانوں دکھا لینا۔ پہلاں میں تہانوں دکھا داں، ایہہ اتے پودے جیہڑے نیں، اوہ تلسی دا پودا لان واسطے دو گملے وی اوس دور تے لگے نیں۔ ایہہ میری نظر ایہناں تے پئی تے میں کہیا کہ جناب کیا بات ہے۔ ایہہ جی، واہ جی واہ، واہ جی واہ۔ دوستو، 1947 نوں کنے لوکاں نے اپنیاں پراپرٹیاں چھڈیاں، خواہ مسلمان سن، ہندو سن، سکھ سن، کچھ کسے وی مذہب نال تعلق سی۔ مسلمان اپنا سب کچھ اودھر چھڈ آئے، ہندو سکھ اپنا سب کچھ ایدھر چھڈ کے تے اوس انڈیا چلے گئے۔ ایہہ صحن جیہڑا جی فرسٹ فلور تے جتھوں اسی ہو کے آئے آں۔ اچھا، ایہہ ہن اک چیز تہانوں دکھالنی ہے، جیہڑے تہانوں تھلے سپیلنگ دکھائے نیں نا، ایہہ ہن اندرلی سائیڈ توں نیں، ایتھوں الٹے نظر آن گے تہانوں، کیونکہ ایہہ تھلے تہانوں آلریڈی دکھا چکا، BISHAMB، بشمبر، BER۔ ایہہ دیکھو نا، ایہہ وچ سپیس کوئی نہیں، اس لئی بشمبر داس، ایہہ داس اینڈ ایہہ لکھیا سنز، تے باقی دوسری سائیڈ تے لکھیا ہے ایہہ furniture, FURNATURE HOUSE، furniture house. ایہہ تہانوں چھت دے اتوں ایہہ سارے مناظر پہلی دفعہ تہانوں دکھائے نیں۔ ویڈیو وی نال ویکھو، نال نال چینل نوں وی سبسکرائب کرو جنہے ہالے تک چینل نوں نئیں سبسکرائب کیتا، اور کمنٹ کر کے ضرور دسنا ویڈیو کیہو جیہی لگی اے۔ ہالے ویڈیو ختم نئیں ہوئی، ویڈیو نال جڑے رہنا۔ دوستو، میں جدوں ایہو جیہے سین دیکھنا، پرانیاں عمارتاں، تے مینوں عجیب جیہی فیلنگز ہوندیاں نیں کہ جس فیملی نے گھر بنایا ہوئے گا اور اوہنے ایہہ گھر جدوں چھڈیا ہوئے گا 47 ویلے، اوہدے دل تے کی بیتی ہوئے گی۔ تے جنہاں نوں فیر الاٹ ہوئے، اوہ اپنا سب کجھ اودھر چھڈ کے آئے سن، لہٰذا ایہہ بنائے کسے نے، ہنڈھائے کسے نے۔ ایہہ جناب تسی دیکھ سکدے او بھشم بھنڈار اینڈ سنز۔ ایہہ ہن تہانوں تھلے آ کے اوہ سپیلنگ جیہڑے اگے میں اتوں تہانوں دکھائے نیں، اوہ تھلیوں دکھائے جا رہے نیں۔ اور ایہہ بہت ہی مصروف ترین علاقہ اے سیالکوٹ کینٹ دا۔ ایتھے بہت سارے بازار نیں، بہت ساری شاپس نیں، کیونکہ مین چیزاں تقریباً ساریاں ایتھوں ملدیاں نیں۔ کسے وی قسم دی تسی شاپنگ کرنی اے نا، کھان پین دیاں چیزاں، ہوٹل، ریسٹورنٹس اور بوتیک، گارمنٹس، شوز، ہر چیز، بینکس، اوہ تہانوں ایتھوں ملن گے۔ سویلین علاقہ۔ تے ایہہ جناب ایہدا گھنٹہ گھر، ایہہ گھنٹہ گھر دی آلریڈی میں ویڈیو بنا چکیا واں۔ تے ایہہ جناب دوروں تہانوں گھنٹہ گھر دکھایا جا رہیا۔ ایہہ مین جیہڑا کینٹ the road اے، ٹھیک اے نا، ایہہ جناب بہت اک لینڈ مارک ہیگا۔ ایہہ گھنٹہ گھر دے آس پاس بہت ساریاں ہور وی پرانیاں عمارتاں نظر آندیاں نیں، جیہڑیاں کہ اس چیز دی یاد کراندیاں نیں کہ 1947 توں پہلے فن تعمیر کیسا ہوندا سی۔ ہن تے کینٹ دے وچ بہت بہت عالیشان کوٹھیاں، بنگلے بن چکے نیں، لیکن جیہڑا 1947 توں پہلے دا اک عجیب قسم the attraction سی، شاہکار سی بلڈنگاں، اوہ اج وی موجود نیں۔ اور یقیناً ایہناں ول کوئی خاص توجہ نئیں دیندا ہونا، لیکن مینوں ایہناں نال اٹریکشن اے۔ میں تے جتھے وی ہون اوتھے کھڑا ہو کے ایہناں نوں دیکھنا شروع کر دینا۔ ویڈیو نوں زیادہ توں زیادہ دوستاں نال شیئر کرو تاکہ بھشمبھر داس ہوراں the family ایہہ ویڈیو ویکھ لے۔ اورنگزیب نوں اجازت دیو، اللہ حافظ۔